جنہ عطات کیتی ہے اللہ نے انہاں نوں بڑیاں عزتاں عطا فرمائیاں نے، تے جنہاں نے نافرمانی کیتی ہے اللہ نے ذلیل و رسوا کر کے رکھ دیتا وے۔ ایک میرے نبی دا صحابی ہے حضرت حبیب انصاری رضی اللہ تعالی عنہ، آقا نے اینو ایک رکا دے کے بھیجیا وے مسیلمہ کذاب دے کو۔ مسیلمہ کذاب او وے جن نے نبوت دا جھوٹا دعویٰ کیتا سی۔ آقا فرماندے نے اے حبیب اے رکا لے جا کے مسیلمہ کذاب نو دین دی دعوت دے۔ اے حبیب انصاری مسیلمہ کذاب دے کول جاندا وے تے جا کے رکا دکھاندا وے تے مسیلمہ کذاب نو بڑا غصہ آیا وے، اے غصے دے نال اے دا رنگ سرخ ہو جاندا وے۔ اے مسیلمہ کذاب اے جڑا میرے نبی دا صحابی حبیب رضی اللہ تعالیٰ عنہ نو کہندا وے او دس تو گواہی دینا میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول میں؟ کہندا ہے ہاں میں گواہی دینا یا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے۔ پھر کہندا ہے تو گواہی دینا میں بھی اللہ دا رسول ہوں۔ اے حبیب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے مسیلمہ سن لے اے جڑی تیری بات میرے کان سن دے ہی نہیں، اے تیری بات میرے کان سن دے ہی نہیں۔ اینو بڑا غصہ آیا، انہیں جلاد نو بلایا وے، جلاد نو کہندا وے سجے ہاتھ دی اے دی ایک انگلی کٹ دے۔ سجے ہاتھ دی ایک انگلی کٹ دیتی ہے۔ اے مسیلمہ کذاب پھر پوچھتا ہے تو گواہی دینا میں محمد اللہ دے رسول نے؟ کہندا ہے ہاں میں گواہی دینا یا۔ کہندا تو گواہی دینا میں کہ میں بھی اللہ دا رسول ہوں۔ اے حبیب انصاری کہندے نے مسیلمہ سن لے اے تیری بات میرے کان سننا بھی گوارا نہیں کر دے۔ اے جلاد نو کہندا وے اے دی دوسری انگل بھی کٹ دے۔ دوسری انگل بھی کٹ دیتی گئی، تیسری انگل بھی کٹ دیتی گئی، چوتھی انگل بھی کٹ دیتی گئی، پنجے انگلیاں کر دیتیاں گیاں۔ اے حبیب انصاری رضی اللہ تعالی عنہ کہندے نے میں گواہی دینا یا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے۔ اے جڑا مسیلمہ کذاب جلاد نو کہندا وے ہن اے دے کھبے ہاتھ دی ایک انگل کٹ دے۔ اوے او صحابی لوہے دا نہیں سی، لیلن دا نہیں سی، او بھی جاندار سی اور حضرت آدم علیہ السلام دی اولاد دے اندروں سی، لیکن اس دے اندر ایمان سی۔ کھبے ہاتھ کھبے پیر دی ایک انگلی کر دیتی گئی ہے، پھر بھی اپنے موقف تے پکے رہے۔ دوسری انگلی بھی کر دیتی گئی، تیسری انگلی بھی کر دیتی گئی، چوتھی انگلی بھی کر دیتی گئی۔ کھبے پیر دیاں پنجے انگلیاں کر دیتیاں جاندیاں نے۔ تے اے حضرت حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے موقف تے پکے نے۔ اے جڑا مسیلمہ کذاب جلاد نو کہندا وے ہن ایدے کھبے ہاتھ دی ایک انگلی کٹ دے، ایک ایک انگلی کٹ دیا کھبے ہاتھ دیاں بھی پنجے انگلیاں کٹیچ جاندیاں نے۔ مسیلمہ کذاب کہندا وے ہن سجے پیر دیاں ایک ایک کر کے اے دیاں ساریاں انگلیاں کٹ دو۔ اور دوواں ہاتھاں دیاں انگلیاں کٹیچ جاندیاں نے، دوواں پیراں دیاں ساریاں انگلیاں کٹیچ جاندیاں نے۔
تے حضرت حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ پھر بھی کہہ رہے ہیں اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کیسی محبت ہے، کیسا پیار ہے حضرت حبیب انصاری۔ او انگلیاں کٹوا لیاں نے ہاتھاں تے پیراں دیاں، لیکن آقا دا دم نہیں چھڑیا، آقا دے نال بے وفائی نہیں کیتی، تے اونا دا یقین اونا دا ایمان کی سی میں اولاد بہن بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں۔ او انگلیاں کی بات لے میں اپنا گھر بار اللہ دے رسول تو قربان کر سکنا یا، لیکن آقا دے نال بے وفائی نہیں کر سکتا۔ میں اولاد بہن بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں، حبیب خدا تو خدائی وار دیواں، سبھی نعمتاں با صفائی وار دیواں۔ میں سردار جگ تو میں جگوار دیواں، او دی جتی تو جگ دی میں پگوار دیواں، میں شاہ رگ تو شاہ رگ دی رگوار دیواں، بھلے لوکاں دی سب بھلائی وار دیواں۔ او براق والا او معراج والا او یاسین طٰہٰ دے سر تاج والا، او براق والا او معراج والا او یاسین طٰہٰ دے سر تاج والا، بھلے باغ والا بھلے راج والا، فقیری او دی تو شاہی وار دیواں۔ او اسلام والا او قرآن والا، بڑی آن والا بڑی شان والا، او سن جوڑے فلکاں تے جڑ جان والا، میں نبیاں دی اس تو رسائی وار دیواں۔ پیارا محمد سہارا محمد، پیارا محمد سہارا محمد، دلارا محمد ستارہ محمد، ہے جانتے سورج دا نظارہ محمد، دروداں دی سمسام واہی وار دیواں۔ اے حضرت حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ، ہتھاں دیاں ساریاں انگلیاں کٹی چ جاندیاں نے، پیراں دیاں ساریاں انگلیاں کٹی چ جاندیاں نے، پھر بھی اپنے موقف تے پکے نے کہ میں گواہی دینا یا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے۔ اور کوئی نبوت دا دعویٰ کرے او دجال تے کذاب تے ہو سکتا ہے، نبی ہو سکتا او نبی نہیں ہو سکتا۔ اے جڑا مسلمہ کذاب ہے انہیں جلاد نو حکم دیتا وے تلوار دے نال اینو قتل کر دیتا جائے۔ حضرت حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا وے، تے اے بات پہنچ دی آقا دے کول پہنچ دی ہے، دسیا جاندہ وے جڑا تاڑا جان نثار ہے
پیروکار تہاڈا دیوانہ تہاڈا مستانہ اس نو شہید کر دتا گیا وے۔ آئی عرض کر رہا وا ماں نو پتہ چلیا وے میرے پتر نو شہید کر دتا گیا وے، ماں دوڑی دوڑی اللہ دے رسول دے کول آندی ہے، آ کے کہندی ہے سونیا مینوں مبارکہ دو میرا پتر شہید ہو گیا وے۔ سونیا مینوں مبارک دو میرا پتر شہید ہو گیا وے، میں تے پالیا ہی اس واسطے سی کہ دین دے رستے دے اندر شہید ہو جائے۔ کیسی ماں میں اور ماں دے کیسے جذبات نے، جنہ دیاں ماواں ہیں اللہ پاک انہاں ماواں دے اندر ایسے جذبات پیدا فرمائے، ایسا ایمان پیدا فرمائے۔ ماں کہندی ہے اللہ دے رسول جی مینوں مبارکہ دو میرا پتر دین دے رستے دے اندر شہید ہو گیا وے۔ آقا فرماندے نے ہمت نہ چھڈیو جے۔ اے ماں پتہ کی کہندی ہے جب تک مسیلمہ کذاب دے نال جنگ نہیں ہوے گی میں ہمت نہیں ہاراں گی۔ حضرت ابو بکر دا دور آیا، حضرت ابو بکر دے دور دے اندر مسیلمہ کذاب دے نال بڑی زبردست جنگ ہوئی تے اے جڑا مسیلمہ کذاب دے ساتھی نے نا ایک قلعے دے اندر یہ موجود نے اور قلعے دا دروازہ بند ہے، دیواراں اونچیاں نے۔ ایک صحابی کہندا وے مینوں کسے طریقے طرح دیوار تے چاڑ دو تے میں اندر چھلانگ لا کے قلعے دا دروازہ کھول دواں گا تو سارے اندر داخل ہو جائے ہو۔ دیکھو اے میرے نبی دا صحابی صحابہ نے اس نو کوشش کر کے جڑے نیزے نے نیزیاں دی آڑ دے نال اے جڑا قلعہ وے او دی دیوار تے چاڑ دیندے نے، دیوار تے ہاتھ پہ جاندا وے تے اے میرے نبی دا صحابی قلعے دے اندر دیکھدا وے مسیلمہ کذاب تے اے دے جڑے ساتھی نے او بھی موجود نے۔ حالے انہوں پتہ نہیں سی میں چھلانگ لائی تے میری جان چلی جائے گی، نظر آ رہا سی میں چھلانگ لائی تے جان چلی جائے گی۔ صحابی دا ایمان سی اے جڑی میں چھلانگ لانی ہے قلعے چ نہیں لانی بلکہ اللہ دی جنت چ لانی ہے۔ انہاں دا ایمان سی جڑی چھلانگ ہے نا اے قلعے چ نہیں لگ رہی، اے اللہ دی جنت دے اندر لگ رہی ہے۔ چھلانگ لاندے نے تے اے جڑے مسیلمہ کذاب دے ساتھی انہاں تے وار کردیاں قلعے دا دروازہ کھول دیندے نے۔ ادھر صحابہ کرام علیہ اجمعین قلعے دے اندر داخل ہو جاندے نے تے جڑا وحشی بن حرب جس نے چاچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا سی یہ دعاواں کر رہا وے اللہ میرے کول دین دا ستون تو گروایا وے، اللہ مسیلمہ کذاب نو میرے ہتھوں قتل کروا دویں، کل قیامت دا دن ہوئے گا میں اللہ تینوں کہہ سکاں گا جے میں دین دا ستون گرایا سی تے جس نے نبوت دا دعویٰ کیتا سی او دی گردن بھی میں ہی تن دے نالو جدا کیتی سی۔ اجرا وحشی بن حرب نا باچے نے کلمہ پڑھ لیا سی، یہ دعاواں کر رہا وے مسیلمہ کذاب میرے ہتھی آ جائے اس نو میں قتل کراں تے اجرا حبیب انصاری رضی اللہ تعالیٰ عنہ جس نو پہلے شہید کر دیتا گیا وے اس ماں نے بھی چھڑی پکڑی ہوئی ہے تے دعاواں کر رہی ہے۔ کیسا ایمان ہے، کیسا ایمان ہے، دعاواں کر رہی ہے اللہ جڑا مسیلمہ کذاب ہے انہوں میرے تو قتل کروائیں۔ آئیے عرضے میں کر رہا سا مسیلمہ کذاب نو قتل کر دیتا جاندہ ہے۔ ماں کہندی ہے
میرے سینے نو ٹھنڈ پہ گئی ہے۔ آئیے عرض کر رہا سا صحابہ نے نبی پاک دی اطاعت کیتی ہے۔ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ تو دے رسول دی اطاعت کرن دے اندر کامیابی ہے، اور جڑا اللہ تے دے رسول دا احترام کرے گا، ادب کرے گا، وہ دی دنیا اور آخرت دے اندر کامیابی ہے۔ جڑا اللہ تے دے رسول دی گستاخی بے ادبی کرے گا، اللہ پاک وہ دی دنیا بھی تنگ کر دے گا، آخرت بھی وہ دی تنگ کر دے گا۔ آقا دی اطاعت جمعرات دا دن آقا علیہ السلام نے صحابہ نو کہا وے صبح صبح تسی جنگ واسطے نکل جانا وے۔ حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ انہوں نے سوچیا میری جڑی سواری ہے نا بڑی تیز ترار ہے، سواری میری بڑی تیز ہے۔ صبح جمعہ میں مسجد نبوی ہے، جمعہ پڑھون والے آمینہ دے لال نے کہندے نے پتہ کوئی نہیں اگوں زندگی دے اندر جمعہ پڑھنا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا، جمعہ پڑھنا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ جنگ واسطے جائیے، شاید اللہ پاک شہادتی موت نصیب فرما دے۔ اور جڑے مومن ہوندے نے وہ شہادتاں انہاں واسطے اللہ والوں سعادتاں ہوندیاں نے۔ اے حضرت عبداللہ بن رواحہ صبح آقا نے جمعہ پڑھایا وے مسجد نبوی دے اندر۔ او کیڑی مسجد ہے؟ اللہ پاک سانو مکہ مدینہ دی حاضری نصیب فرمائے۔ اور جڑی مسجد نبوی ہے اوتے بندہ ایک نماز پڑھے اللہ پاک 1000 نماز کا ثواب عطا کر دے۔ مسجد نبوی ہے اور جمعہ پڑھون والے امام الانبیاء نے، اونا جیسا کوئی خطیب، اونا جیسا کوئی خطیب، اونا دی شان جیسی کسی نبی دی شان نہیں، اونا جیسا خطیب کتوں ہونا ہے۔ اور جیڑی مسجد میرے پیغمبر دی نہیں ہو ریس طاقت امبر دی، تے جدو کنداں دسن مدینے دیاں ٹھار جاندیاں نے تیواں سینے دیاں۔ آقا نے جمعہ پڑھایا وے تے عبداللہ بن رواحہ نظر آندے نے۔ آقا فرماندے نے تم کیوں نہیں گیا؟ حضرت عبداللہ بن رواحہ کہندے نے سونیا پہلے میری بات سن لو۔ حضرت عبداللہ بن رواحہ کہندے نے سونیا میری نیت ایسی، میری سواری بڑی تیز ہے تے میں رل جاواں گا ساتھیاں دے نال، تاڑے مگر جمعہ ایسو پڑھیا وے شاید اگو مقدرہ دے اندر جمعہ پڑھنا ہونا بھی ہے کہ نہیں ہونا۔ آقا پتہ کی فرماندے ہیں؟ آقا فرماندے نے جیڑے میری مان کے چلے گئے نے، جیڑے میری مان کے چلے گئے نے، تو زمین آسمان دے برابر سونا بھی خرچ کر دے تو انہاں دے نال رل سکدا؟ تیری نیت ٹھیک ہے لیکن تو اپنے والوں نیکی کرن دی کوشش کیتی ہے، اپنے والوں نیکی کرن دی کوشش کیتی ہے۔ جڑے میری مان کے چلے گئے نے انہاں دے نال تو اجر و ثواب دے اندر رل سکدا؟ اور سارے نہیں بول نہیں رل سکدا۔ ساڈی دعوت، ساڈی آواز، ساڈی پکار ایہو یہ لوگو دنیا آخرت کے اندر کامیابی چاہتے جے اللہ تے دے رسول دی اطاعت کرو، اللہ تے دے رسول دی اطاعت کرو، اللہ تے دے رسول دی بات منو۔ ایہو ہی ساڈا جرم ہے، ایہو ہی ساڈی خطا ہے۔ وہ ایسے وجہ تو لوگ سانو گالیاں بھی نکال دینے، لوگ ساڑے بارے پروپوگنڈے بھی کر دینے،
اور لوگوں نے ساڈے تو منتشر بھی کرتے ہیں، لیکن سانو کسے دے پروپیگنڈے دی کوئی پرواہ نہیں، اور کسے تو کوئی خطرہ کوئی ڈر نہیں۔ جب تک زندگی ہے اللہ دی توفیق دے نال، او دی رحمت دے نال اسی یہ دعوت دیندے رہاں گے۔ لوگو اگر دنیا آخرت دے اندر کامیابی چاندے جے اللہ تے دے رسول دی اطاعت کرو، اللہ تے دے رسول دی اطاعت کرو، اس دے اندر ہی کامیابی ہے، اس دے اندر ہی فلاح ہے۔ اللہ تے دے رسول تو وڈا کائنات دے اندر اور سارے نہیں بول، اللہ تے دے رسول تو وڈا کائنات دے اندر کوئی نہیں۔ صحابہ کامیاب کس طرح ہوئے؟ انہوں نے نبی پاک دی اطاعت کیتی ہے، آقا دی پیروی کیتی، آقا دی پیروی کیتی ہے صحابہ نے۔ اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم و رضوا عنہ، میں انہاں تے راضی ہو گیا، اے میرے تے، اور سارے نہیں بولتے میرے تے راضی ہو گئے۔ جے چاہتے جے رب ساڈے تے بھی راضی ہو جائے، پھر سانو اللہ تے رسول دی اطاعت کرنی چاہیے۔ اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک سانو حق سچ سمجھ کے یہ دے عمل کرن توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین۔